عمر بھر کی ریاضت کا لہو لگتا ہے، عمر بھر کی ریاضت کا لہو لگتا ہے، اتنا آسان نہیں ہے قاری قرآن بننا۔ ہن میں تھوڑے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت دیاں گا۔ آپ نے ایسی پنڈ دے نوجوان محترم جناب حافظ سلمان صاحب نو کہ آن اور نبی پاک علیہ السلام دی شان پاک دے اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمان۔ انہاں دی نعت تو قبل میں اپنے آج دے آئے ہوئے معزز مہمان چھتی چک تو مولانا ابو بکر عائش صاحب حفظہ اللہ تعالی انہاں دے اگے بڑے ہی ادب دے نال گزارش کراں گا کہ ماشاءاللہ تشریف لے کے آئے ہو، اللہ پاک تہاڈا نا قبول فرمائے۔ اگے آ جاؤ، اسٹیج دے اوپر تشریف لے کے آؤ۔ اہلا و سہلا مرحبا، جی آیا نو اور دیگر ساڈے اج دے معزز مہمان جو تشریف لے کے آئے سب کو دل دی اتھا گہرائیاں تو خوش آمدید کہنے ہیں۔ اور الحمدللہ ساڈے اج دے معزز مہمان قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب حفظہ اللہ تعالی وہ بھی الحمدللہ تشریف لے آ چکے نے، اور ترجمان مسلک اہل حدیث وکیل صحابہ مولانا قاری محمد یاسین ساجد نقوی صاحب حفظہ اللہ تعالی وہ بھی تشریف لے آ چکے نے۔ اور انشاءاللہ تھوڑی ہی دیر تو بعد تواڈے اور ساڈے محبوب خطیب حضرت مولانا الیاس مدنی صاحب انشاءاللہ وہ بھی تشریف لے کے آ رہے نے۔ اس واسطے تمام دوست احباب دل جمی دے نال تشریف رکھو۔ ہن تواڈے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمان گے محترم جناب حافظ سلیمان صاحب۔ اپنی بیداری دا ثبوت دیو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ محترم جناب حافظ سلیمان صاحب۔ اول حمد ثنا الہی جو مالک ہے ہر ہر دان، اس دا نام پکارن والا، اس دا نام پکارن والا، تے کسے میدان نہردا۔ تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات مولا سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ توجہ کرنا ذرا پھر میں کیوں نہ کہندا جاواں، شان رب العالمین سماعت فرمان دے جاؤ، اللہ دی توحید دے جملے سماعت فرماؤ۔ اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ اللہ کلا مشکل آسان کرتا،
اللہ کلا مشکل آسان کرتا مہربانی اللہ مہربان کردا پیغام سارے جگ نو پہنچاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اللہ والے لوکاں نو بلاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اوہ ہر نبی امت نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے ہر نبی امت نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے او سدھے رائے لوکاں نو پاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اللہ والے لوکاں نو بلاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اوے بادشاہی رب دی قانون رب دا بادشاہی رب دی قانون رب دا حکم چل کن فایا کن رب دا اس دے عذاب تو ڈراندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اللہ والے لوکاں نو بلاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے او عبادت کلے رب دی طریقہ نبی دا اسوہ حسنہ سلیقہ نبی دا عبادت کلے رب دی طریقہ نبی دا اسوہ حسنہ سلیقہ نبی دا پیغام قرآن دا پہنچاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اللہ والے لوکاں نو بلاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے ذکر خدا ہو ذکر مصطفیٰ نہ کرے میرے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے دو تین اشعار سنا کے اس تو بعد اجازت چاہواں گا توجہ فرمانا سن لال غلیمہ دا پیارا لال غلیمہ دا سن لال غلیمہ دا پیارا لال غلیمہ دا مکی دا یتیم آیا مکی دا یتیم آیا بن کے بن کے بن کے غم خار یتیم دا سونا لال غلیمہ دا پیارا لال غلیمہ دا سونا لال غلیمہ دا مٹری بولی مشک پسینہ وضوغا رخسارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکا تے رب ستیا فلکا تے رب ستیا آجا آجا آجا
میرا سونا قریب آ جا میرا سونا قریب آ جا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا حت ید اللہ نشر سینہ تاغ پاک پشانی جس دا نوری مکڑا تک کے جن شرماوے اسمانی اور جس دے نام اندر وکرا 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 دس جوڑا دو میمہ دا پیارا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا مکی دا یتیم آیا مکی دا یتیم آیا بن کے بن کے بن کے غم خار یتیمہ دا پیارا لال حلیمہ دا سلام ماشاءاللہ جزاک اللہ حمد و نعت پیش فرما رہی سن محترم جناب حافظ سلمان صاحب دعا کرو اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر برکت فرمائے